ہر وہ سینہ جو حضور اکرم علیہ الصلاۃ والتسلیم دی محبت تو خالی ہے، وہ حقیقت اندر ایمان تو خالی ہے۔ دین اسلام اور ایمان دی دولت دراصل حضور اکرم علیہ الصلاۃ والسلام دی محبت دا نام ہے۔ اور آپ دی حدیث مبارک ہے، صحیح بخاری باب الایمان باب حب رسول صلی اللہ علیہ وآلہ وسلم، حدیث نمبر 8012، فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ تواڈے وچوں کوئی بندہ اس وقت تک مومن نہیں ہو سکتا، مومن نہیں بن سکتا، ایماندار نہیں بن سکتا، جب تک وہ مینوں اللہ دے رسول علیہ السلام نو اپنے ماں باپ تو زیادہ، اپنی اولاد تو زیادہ محبوب نہیں رکھدا۔ مراد نبوت فاتح مصر خسر مصطفیٰ داماد مرتضیٰ حضرت عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ۔ ایک دن رسول کریم علیہ السلام دے ہم رکاب نے آپ دے نال سفر کر رہے ہیں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا نصیب کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے دست مبارک اندر حضرت عمر دا ہاتھ پکڑے ہے۔ نہایت محبت اور عقیدت دے نال سفر جاری ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اس محبت برے سفر دے اندر، محبت برے لمحات دے اندر اپنی زبان تو چند الفاظ ادا کیتے، اور ان الفاظ نو حضرت امام بخاری رحمہ اللہ تعالی نے اپنی صحیح البخاری اندر نقل فرمایا ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ عرض کرتے نے اللہ دے پیارے حبیب علیہ السلام لا انت احب الی من کل شیء الا من نفسی۔ اللہ دے پیارے حبیب علیہ السلام منوں تواڈی ذات گرامی ساری کائنات نالوں زیادہ عزیز ہے، ساری دنیا وچوں سب تو زیادہ محبوب ہے۔ الا نفسی، صرف اپنی جان تواڈے تو زیادہ منوں عزیز ہے، باقی کوئی چیز تواڈے تو زیادہ عزیز اور محبوب نہیں۔ سچے لوگ، صادق اور امین لوگ، جو دل اندر ہے وہی زبان تے وے، جو زبان تے وے وہی دل اندر ہے۔ اللہ دے پیارے نبی علیہ السلام لا انت احب الی من کل شیء الا من نفسی، تسی مینوں بڑے عزیز ہو، بڑے محبوب ہو، ساری دنیا تو پیارے ہو، مگر اپنی جان مینوں تواڈے تو زیادہ پیاری۔ حضرت رسول کریم علیہ السلام نے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دے اس کلمے نو، جملے نو سماعت فرمایا تے جواباً آپ ارشاد فرماندے نے لا والذی نفسی بیدہ حتی اکون احب الیک من نفسک۔ عمر رضی اللہ تعالیٰ عنہ
مینوں اس ذات دی قسم ہے جدے ہاتھ دے اندر میں مصطفیٰ دی جان ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ دنیا دا کوئی بندہ اس وقت تک مومن نہیں بن سکتا جب تک اپنی جان تو زیادہ میرے نال محبت نہیں کرتا، اپنی جان تو زیادہ پیار، اپنی جان تو زیادہ عزیز، اپنی جان تو زیادہ محبوب۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ نے آپ دی زبان اقدس تو یہ الفاظ سنے تے آپ جواب نے ارشاد فرماندے نے فَإِنَّهُ الْآنَ وَاللَّهِ لَأَنْتَ أَحَبُّ إِلَيَّ مِن نَفْسِي۔ اللہ دے پیارے حبیب علیہ السلام میں اعلان کرنا، اظہار کرنا، برملا اس بات دا اعلان کرنا، اج دے بعد تسی مینوں اپنی جان تو بھی زیادہ محبوب ہو، جان تو زیادہ عزیز ہو، جان تو زیادہ پیارے ہو۔ سرور کائنات علیہ السلام فرماندے نے الآن یا عمر رضی اللہ تعالیٰ عنہ، عمر تینوں مبارک ہوئے، اللہ نے آج تیرا ایمان مکمل فرما دیتا ہے۔ دیکھو کیسے جملے، کیسے الفاظ آپ دے نطق تو جدا ہوئے نے، اور اللہ کروا رہے ہیں۔ اللہ جانتا سی کچھ بدبخت ہون گے قرب قیامت اندر 14ویں اور 15ویں صدی اندر جڑے کہن گے عمر مومن نہیں، استغفر اللہ معاذ اللہ۔ عمر دا شمار انہاں لوگاں وچ جڑے نبی پاک دی وفات دے بعد دین نو چھوڑ گئے، ایمان نو چھوڑ گئے، استغفر اللہ معاذ اللہ۔ سرور کائنات دی زبان اقدس آپ دے نطق تو اللہ نے الفاظ جدا کروائے، فرمایا الآن یا عمر، عمر تینوں مبارک ہوئے، میرے رب نے تیرا ایمان مکمل کر دیتا ہے۔ عمر تینوں مبارک ہوئے، کملی والا گواہی دے رہے ہے میرا عمر مومن ہے۔ عمر تینوں مبارک ہوئے، میں اللہ دا رسول اپنی زبان تو اے الفاظ جدا کر رہے ہیں، میں اس بات دی گواہی تے شہادت دے رہے ہیں، عمر تینوں مبارک ہوئے، رب نے تینوں ایماندار بنا دیتا ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ دے ایمان دی گواہی سرور کائنات علیہ السلام رب دے حکم نال دے رہے ہیں۔ تو جیڑی بات میں عرض کرنی چاہنا، اللہ رب العزت نے سرور کائنات دی ذات اقدس نو میرے اور تواڈے واسطے عزیز ترین بنایا ہے، متاع عزیز بنایا ہے۔ اللہ رب العزت ارشاد فرماندے نے قُلْ إِن كَانَ آبَاؤُكُمْ وَأَبْنَاؤُكُمْ وَإِخْوَانُكُمْ وَأَزْوَاجُكُمْ وَعَشِيرَتُكُمْ وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين۔ اللہ فرماتے نے میرے حبیب علیہ السلام اعلان فرما دیو، اے میرے پیارے محبوب، اے محبوب خدا، حبیب کبریا، احمد مجتبی، جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، اس بات دا اعلان کر دیو، اپنی زبان اقدس تو اس بات دا اظہار کر دیو، ان کان آباؤکم، اگر تواڈے آباؤ اجداد و ابناؤکم، تواڈے بیٹے تے تواڈیاں بیٹیاں، و اخوانکم، تواڈے بھائی تے تواڈیاں بہناں، و ازواجکم، تواڈیاں بیویاں، و عشیرتکم، تواڈے رشتہ دار قوم قبیلہ تے برادری، و اموال اقترفتموہا، تواڈا مال، تواڈی دولت،
اللہ رب العزت ارشاد فرماندے نے وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا تہاڈا مال تجارت تہاڈیاں فیکٹریاں تہاڈے کارخانے اور جیڑی تجارت دے تسی نفع چاہندے ہو تے نقصان کولوں ڈردے ہو وَتَرْزَوْا وَمَسَاكِنُ تَرْزَوْنَهَا تواڈے مکان تواڈیاں بلڈنگاں تواڈے محل تے تواڈیاں کوٹھیاں احب الیکم من اللہ ورسولہ اگر یہ ساریاں چیزاں تانوں زیادہ محبوب نے زیادہ پیاریاں نے زیادہ عزیز نے اللہ تعالیٰ دے کولوں تے اللہ دے پیارے رسول علیہ السلام نالوں زیادہ عزیز نے رب دی راہ دے اندر جہاد تے کوشش کرن نالوں زیادہ عزیز نے فَتَرَبَّصُوا حَتَّى يَأْتِيَ اللَّهُ بِأَمْرِهِ پھر تسی انتظار کرو اللہ دے حکم دا اللہ دا حکم آئے گا اللہ دی طرفوں عذاب آئے گا اللہ تونوں ملیا میٹ کر دوے گا واللہ لا یہدی القوم الفاسقین اللہ فرماندے نے میرا اصول تے ضابطہ ہے جڑے فاسق لوگ نے میں رب انہاں نوں ہدایت عطا نہیں دے کردا حضرات اللہ رب العزت نے اعلان فرما دیتا ہے تساں اپنے ماں باپ تو زیادہ اپنی اولاد تو زیادہ اپنی بہن بھائیاں تو زیادہ اپنیاں بیویاں تو زیادہ اپنے رشتہ دار برادری تے کنبے قبیلے تو زیادہ اپنے مال تجارت تو زیادہ اپنی حویلیاں بنگلے تے کوٹھیاں تو زیادہ نبی پاک علیہ السلام دی ذات اقدس نال پیار کرنا ہے اگر تسی آپ دی ذات اقدس نال اپنی جان تو زیادہ دنیا دے مال و منال تو زیادہ دنیا دے تمام رشتے دے ناتیاں تو زیادہ دنیا دیاں ساریاں نسبتاں تو زیادہ اگر میرے حبیب نال محبت کر دے ہو میں رب تانوں ایمان دی حلاوت عطا کر دیاں گا ایمان دی مٹھاس عطا کر دیاں گا تواڈے ایمان دی تکمیل کر دیاں گا تے اگر تانوں اے دنیا دیاں چیزاں میرے نبی تو زیادہ محبوب نے میری ذات تو زیادہ محبوب نے میرے دین تو زیادہ محبوب نے میری راہ دے اندر جہاد کرن تو زیادہ عزیز نے فَتَرَبَّصُوا پھر انتظار کرو حَتَّى یَأْتِیَ اللَّهُ بِأَمْرِهِ جڑے لوگ دنیا نو اللہ تے اللہ دے رسول تو زیادہ عزیز سمجھدے نے اللہ تعالیٰ انہاں نو زیادہ وقت نہیں جے دیندا اللہ دا حکم ہوندا ہے تے اللہ تعالیٰ انہاں نو نیست و نابود کر دیندے نے حضرات سرور کائنات علیہ السلام دی محبت آپ دا پیار آپ نو اپنی جان تو زیادہ عزیز جاننا ہے لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین فرمایا دنیا دے لوگوں تواڈے وچوں کوئی بندہ اس وقت تک صاحب ایمان نہیں ہو سکدا ایماندار نہیں بن سکدا جب تک اپنے ماں باپ تو زیادہ اپنی اولاد تو زیادہ حتیٰ کہ اپنی جان تو زیادہ میں مصطفیٰ نال محبت تے پیار نہیں کردا صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی محبت ایمان دی بنیاد ہے آپ دی محبت ایمان دا لازم ہے آپ دی محبت میرے تے تواڈے تے فرض ہے آپ دی محبت ایمان دا جزو لا ینفک کے اگر آپ دی محبت نہیں سمجھ لو اسلام بھی کوئی نہیں ایمان بھی کوئی نہیں اللہ دی محبت بھی کوئی نہیں تے اللہ دے دین دی محبت بھی کوئی نہیں آپ دی محبت بنیاد ہے آپ دی محبت سرور کائنات علیہ السلام دا پیار یہ دین دا دوسرا نام ہے ایمان دا دوسرا نام ہے اور اللہ دی چاہت دا دوسرا نام ہے آپ علیہ السلام تشریف فرمانے آپ دے ایک صحابی سرور کائنات علیہ السلام دے غلام انہاں دا نام ہے حضرت ثوبان رضی اللہ تعالیٰ آپ دی خدمت اقدس اندر حاضر ہوئے چہرہ غمزد ہے پریشانی دی کیفیت ہے چہرے تے تکلیف دی آثار نمایاں نے تے سرور کائنات علیہ السلام فرماندے نے ثوبان پریشان کیوں ہوئے
سبحان تکلیف دے اندر کیوں میں تیرا چہرہ غم زدہ کیوں میں اللہ دے پیارے حبیب علیہ السلام معاملہ اے وے اسی مدینہ منورہ دے اندر تواڈے رہائش دے دائیں بائیں اردا گرد قرب و جوار اندر رہنے اللہ دے پیارے نبی علیہ السلام تواڈی مجلس اندر آنے 5 وقتہ نماز ادا کرنے تواڈا درس سننے جمعے دا خطبہ سننے جدوں دل کردا ہے اپنے گھر دے اندر بیٹھے تواڈی یاد تواڈی محبت بے قرار کر دی ہے مسجد نبوی اندر آ کے تواڈی زیارت کر لینے دیدار کر لینے اپنی اکھاں نوں ٹھار لینے تے اللہ دے پیارے نبی علیہ السلام انی ذکرت موتی و موتک اج گھر بیٹھیا ہویا مینوں اپنی موت یاد آ گئی و موتی کا تے اللہ دے پیغمبر تواڈی وفات بھی مینوں یاد آ گئی پتہ لگا صحابی دا اوہی عقیدہ ہے جو اج دے وہابی دا عقیدہ ہے نبی پاک علیہ السلام دی عمر مبارک کتنی ہے 63 سال آپ نے 63 سال دا وقت گزارے ہے اپنے رب دی ملاقات واسطے چلے گئے نے اور لوگ گمراہ عقیدے دے مالک نے جڑے کہندے نے نبی پاک علیہ السلام نو وفات نہیں ہوئی آپ زندہ نے پوچھئے عمر کتنی ہے عمر 63 سال تے وفات ہوئی نہیں تے 63 سال کیویں حضرات اللہ رب العزت نے قانون تے قاعدہ بنایا ہے کل من علیہا فان ہر چیز نے فنا ہونا ہے رب دا قانون تے قاعدہ ہے کل نفس ذائقۃ الموت اللہ دی ذات دے علاوہ ہر چیز نے موت دا جام نوش کرنا ہے حتیٰ کہ جیڑی تانوں تے مینوں تے ساڈے پیاریاں نوں موت آوندی ہے ایک وقت آنا ہے موت نوں بھی موت آ کے رہے گی موت تو اللہ رب العزت نے کسے نو مبرہ بنایا ہے تے صرف اپنی ذات نو بنایا ہے وگرنہ موت تو استثناء کسے نو اللہ نے عطا کیتا حضرت سبحان کہندے نے انی ذکرت موتی و موتک اللہ دے پیارے حبیب علیہ السلام مینوں اپنی موت یاد آ گئی تہاڈا دنیا تو جانا یاد آ گیا قیامت دا دن ہوئے گا سرور کائنات تسی مقام محمود تے ہوو گے رب دی جنت دے سب تو اعلیٰ مقام تے ہوو گے اللہ رب العزت تانوں کائنات دے سارے لوگاں تو زیادہ مومناں تو زیادہ اپنے ولیاں تو زیادہ اپنے پیغمبراں تے نبیاں تو زیادہ اپنے سارے رسولاں تو بھی زیادہ اچھا تے بلند مقام عطا کرے گا اللہ دے پیارے نبی علیہ السلام ایتھے یاد آوندی ہے آگے دیدار کر لینے تے مینوں اس چیز نے پریشان کر دیتا ہے جنت دے اندر تہاڈی یاد آئے گی تے تسی بلند مقام تے ہوو گے میں تہاڈا غلام تے فقیر بڑے نچلے درجے تے ہوواں گا تے قیامت والے دن رب دی جنت اندر جدوں تہاڈی یاد تے محبت ستائے گی تے میں کی کراں گا سبحان اللہ اللہ رب العزت ساڈے سب دے دلاں دے اندر حضور دی ایسی محبت پیدا کر دے سرور کائنات دا دیدار کر رہے نے حضرت سبحان تے رب دی جنت قدرتی اور متوازن غذا بھرپور نشو و نما نیوٹری ہیلتھ ڈائٹ اینڈ نیوٹریشن کلینک ڈاکٹر ایمن خاور ڈاکٹر آف کلینکل نیوٹریشن لاہور DCN مندرجہ ذیل بیماریوں میں غذائی مشورہ اور مکمل ڈائٹ پلان غذائی چارٹ کے لیے رابطہ کریں شوگر موٹاپا وزن کنٹرول بلڈ پریشر یورک ایسڈ کیلسٹرول جگر کے امراض آرتھرائٹس ڈائلسس حاملہ خواتین اور بچوں کے صحت کے مسائل اپوائنٹمنٹ کے لیے ابھی ملائے 05